اپنے ایمان نال دسی کتنا رش ہے؟ اس تو بھی زیادہ رش ہے روز پڑھتے ہیں، اس تو ڈبل رش ہوندے ہیں روز پڑھتے ہیں، بہت رش ہے، حد نگاہ تک رش ہے۔ کو ایک بندہ اٹھ کے مینوں آکھے کہ میں مجلس شبیر وچ آ کے بیٹھا تے مینوں یہ بیماری لگ گئی۔ چٹیاں داڑیاں والے بزرگ آکھدے پے، ایک بندے کولوں میں سنیا اس آکھیا علی صاحب بڑی طبیعت خراب ہے، ڈاکٹر آکھیا تن کرونا ہے، میں مجلس شبیر وچ گیا تے ڈردا ڈردا بوہے چ بیٹھ گیا جو کسے دے نال ہیں، ایک ذاکر نو سنیا تے میں گھر آ گیا، سویرے میں چیک کرایا مینوں بیماری کوئی نہیں۔ حسین شفائے، حسین شفائے، در حسین دا شفائی، جے لینا چاہیں جے چودھری بن کے آویں تو چودھری چلا جائے گا، گداگر بن کے آ، منگتا بن کے آ، سوالی بن کے آ۔ لو اس بیماری دا اعلان سن لو، دو بہن سن لو، بھائیوں ٹائم دیں۔ اس بیماری دا علاج دسن لگا، کھڑکیاں کھولیں جڑیاں علوی دسن لگا کر لیں۔ یہ بیماری تیرے نیڑے آ جائے تو میرے تے لعنت کر دیں، جے اے اندر ٹھیک آئی تاں یارو نہیں چل رہا پیا کچھ کر پیا، وہ لوگ اشارے کر دے پہن وہ ساؤنڈ نہیں اس پاس نہیں چل دے پہن، تھوڑے جا مہربانی کرو۔ اللہ اکبر، ٹھیک ہے، کوئی تار تو نہیں پچھے لت گئی؟ تواڈے ساؤنڈ دیاں تو تماں نے چکوال آ لیو تو تسی کی کر دے؟ اللہ اکبر، ایو دیکھو جی جی آ گیا آ گیا، ہاں جی ہن کوئی ہویا ٹھیک؟ ایک صلوات پڑھو سارے مل کے بابا۔ صدا جیو 12ویں دے ظہور تک جیو، بس علاج سن لو، ایک دو وینڈ کر لیں۔ کم از کم گھٹ تو گھٹ تھوڑے تو تھوڑا یہ جڑے بیماری دے دن جا رہے ہیں اس دے وچ 101 مرتبہ کم از کم تھوڑے تو تھوڑا جناب امیر دا نام لائے۔ جدا اندر ٹھیک ہے میری او دے نال گل ہے، جڑے بندے سوچاں ساچاں چے ایتھے ہے تے اوتھے نہیں، انہاں نال میری گل کوئی نہیں۔ علی باپ ہے نہیں؟ مرشد علی باپ نہیں؟ تے جیڑا باپ دے متعلق سوچے وہ حرام دا ہونا، جیڑا پیو دے متعلق ہی سوچن لگا۔ یا علی جوانی امانے علی اللہ 101 مرتبہ جی میں بیٹھ جا یا چلا جا باہر، جناب امیر دا نام لائے۔ ماما بہنا دھیاں میری آواز تو آٹے تک جا رہی ہے، تسی بھی صبح دوپہر شام 101 مرتبہ، جڑے تو آٹے چھوٹے بچے نہیں لے سکتے نام لے کے انہاں دے چہرے تے پھوک مارو، پانی دا گلاس لے کے اس پانی تے دم جناب امیر دے ہو نہ لے کے کرو۔ یہ بھی نہیں کر سکتے ہیں جڑے ویلے بچے نو دودھ دیں دیاں فیٹر چ، اس فیٹر چ دودھ پا کے جناب امیر دا نام لے کے پھوک مارو تاکہ لقمہ اندر جائے تے سارا دن گندگی دور رہ جائے۔ جوانیاں مانے پتران دے شاہ، میں تیرا بھلا پیا کرنا، میں تیرا بھلا پیا کرنا، میں تینوں کچھ دینا پیا۔ اللہ اکبر، جناب امیر دا نام دو گلاں ہور بادشاہ فرمیندے، سیدہ دی